سیدہ طیبہ تیرے پتران دے احسان بتھیرے نے سیدہ تیرے پتران دے احسان بتھیرے نے اسلام تے جو کیتے عہدان بتھیرے نے سیدہ تیرے پتران دے کوئی دسدا نہیں دنیا تے حسنین جہا مینو کوئی دسدا نہیں دنیا حسنین جہا مینو انج صاحب کردار تے انسان بتھیرے نے انج صاحب کردار تے انسان بتھیرے نے پر سیدہ تیرے پتران دے اکبر دی ازاں ورگی دیسی نہ ازاں کوئی اکبر دی ازاں ورگی دیسی نہ ازاں کوئی نت دہن مسیطان وچ آزان بتھیرے نے نت دہن اکبر دی ازاں ویگی دیسی اکبر دی ازاں ورگی دیسی نہ ازاں کوئی نت دین مسیطان وچ آزان بتھیرے نے سیدہ تیرے پتران دے تابش دیاں مرزانو دیو آپ شفا بی بی تابش دیاں مرزانو دیو آپ شفا بی بی کھلنا ہے تیرے در تو لکمان